بچیاں نے آپدا پانی لا لیا تے ساڈا وڈھ کے تے دائیں میرے سکے کھوتے نیں۔ او ہن دائیں پکے کھوتے نیں، آخری پانی آ تے او وی نہیں لایا نے۔ مینوں سمجھ نہیں آؤندی۔ ایہناں نال میں گل کرنی بھئی تیرا پتر کوئی بدمعاش اے، ہر واری پانی لا لیندا اے۔ ایہہ کوئی تماشا اے؟ میں گھرے جا کے گل کرنا ذلیل دے بچیاں نال۔ ابا۔ ہاں پتر۔ میں رات دی 100 دفعہ نا تسبیح پڑھی کھلوتا، تے ایندا بڑا ثواب ہوندا ای، تے توں کنی واری پڑھی اے؟ میں تے پترا رڈڑ چائی اے، کوئی 10، 15 واری پڑھی اے۔ اوئے ابا، ایویں نہ کیتا کر، ٹردا پھردا اللہ دا ناں لیا کر، ستا پیا اللہ دا ناں لیا کر۔ او جیہڑا اللہ نوں یاد رکھدا، اوندے گھر وچ بڑا رزق آندا اے۔ جیہڑا اللہ نوں یاد نہیں کردا، اوندے تے رب دی رحمت نہیں ہوندی، او بھکھا مردا ای۔ پتر، او تے صحیح گل اے، ایس دنیا تے آپاں کھانے آں، پینے آں، لیکن اللہ دے راہ تے ونڈنا چاہیدا اے، غریباں دی مدد کرنی چاہیدی اے، قبر دے عذاب توں بچنا چاہیدا اے۔ تے ایہو گل تاں میں تینوں کردا نا ابا، اپنے پنڈ چ ہر بندہ سال بعد دو دیگاں لاہندا اے، تے توں سال بعد پھردا نا دیگڑا چا تے دلیے دا بھراندا۔ او توں وی کوئی لاہیا کر، ساری زندگی صدقے کھادے نیں ابا۔ تے میں آہنا بھئی ہن میں تیرا پتر جوان ہو گیا، تیرے موڈھے دے برابر ہو گیا۔ اوئے ہن میں وی کماندا ہونا، توں وی کوئی دیگ لاہ لئی کر کدے نہ کدے۔ او میرا پتر، نہ میرے پیو دیگ کیتی، نہ میرے دادا دیگ کیتی، تے میں کتھوں دیگاں لاہواں؟ مینوں نویں یب نوں پاندا پیا۔ میری گل سنیں نا، آہ جیہڑا 1000، 1000، 500، 500 لوکاں نوں آپاں دینے آں، غریباں مسکیناں نوں۔ توں نویں گل نہ کر، صرف اللہ اللہ کر۔ تے پتر، پانی لا آیا ایں؟ او چارے کلے پانی نال بھر چھڈے نیں، پانی بنیاں دے اتوں بٹھاٹھاں ماردا اے، اتوں۔ او 4 کلے بھرے گئے، پانی تے اپنا سوا گھنٹہ پتر، او تے 1.5 کلہ مسے بھریندا تے توں چارے کیویں بھر آیا ایں؟ میں 3 گھنٹے پانی ٹھوکیا اے۔ او کتھوں لے آئیں؟ پانی تے ہے ای کوئی نہ، لوکاں دا پانی لایا ای؟ او ککی نہیں ککی؟ ہاں۔ اوندا جیہڑا نا پانی the time, ہاں۔ او وی آہدے لے لا آیا۔ ہوندا۔ او ہنے او بگلا ٹاں ٹاں کردا ہوسی اپنے گھرے، لیکن اوہدی نا سننی کائی نہیں۔ آپاں کیا ای سننی، آپاں اللہ اللہ ہی لگے بیٹھے، اللہ اللہ ہی لگے رہندے، ساڈے کول ٹائم ہی نہیں ہیگا فضول گلاں سنن دا۔ یاد کر سوہنے نوں جیندے نال لگ گئی اے دل دی۔ او دنیا، گھرے بیٹھا ایں؟ او عالم لوہار دا چمٹا آیا کھلوتا ای بوہے تے۔ توں موٹر رکھ۔ ہاں بیٹھا، گا لگ گیا بھائیا۔ او میں اگاں نہیں آمدا، توں راہ تے میری گل سن۔ جیہو جیہا تیرے پتر کم کیتا، میں تیرے گھر آونا ہی نہیں چاہندا۔ ابا، ہاں۔ ایہہ جھوٹ ماردا پیا ای۔ ایندا قد لما اے، بوہا نکا اے۔ ایندے کول لنگھیا نہیں جاندا پیا ای۔ ایہہ ہن کوئی نواں پتر تے الزام لاؤ ہوئی۔ اگاں تے سن لو۔ او راجا میرا بھرا، سر نیواں تے لگ گیا، گھر تیرا آہدا اے۔ تے آپاں اکے وسیب وچ بیٹھے آں، گلہ ہوندا اے یا کوئی چغلی ہوندی اے یا کوئی ہور گل اے، ایتھے آ کھاں۔ نال چاہ پانی پی چاچا۔ ٹھیک اے، میں تہاڈی آ تے گل سن لینا۔ جیڈے تسی چنگے نے، مینوں پتہ لگ گیا۔ ابا، او دھوتی اتاں کیتی آندا ای۔ ایہہ دھوتی کیوں چا لیندے نے، پلیاں تے لگدی اے۔ نہیں، نہیں، بچپن دی عادت۔ آ جا بھرا، آ جا۔ پر آ جا، چاچے نوں باہن دے۔ ایتھے بہہ میرا بھرا۔ اللہ۔ پراں، پراں، میرے کول نہ بہہ۔ اللہ، اللہ۔ پراں کیوں آں؟ آہدے پتر نوں سمجھا۔ ہاں۔ میرا پانی آہدی فصل نوں لایا سو۔ ایہہ گل چنگی نہیں۔ ہائے ہائے، کوئی ایہو جہی گستاخی کیتی اے توں؟ نہ ابا نہ، توبہ، توبہ، توبہ۔ میں ایہناں گستاخی کراں، مینوں رب دی مار آ جاوے، میں قبر چ جاواں، میں اوتھے پکڑیا جاواں۔ ساڈے کولوں سوا، ہاں، اللہ اللہ توں کوئی سانوں یاد نہیں۔ پانی پتہ نہیں بال معصوم ٹکا چھڈیا اے، نہیں چھڈیا، اجے تے جا تے میں ویکھنا۔ ایہہ میرا جیہڑا پتر اے، نیک، نماز پنجے تے۔ ہاں۔ کسے غریب نوں کسے مدد دی ضرورت ہووے، آندا اے، ابا 500 دے، فلانے دے گھرے آٹا کوئی نہیں۔ صحیح۔ نیک میرے پتر تے الزام نہ لا۔ اوئے ابا، انہاں گلاں نوں پراں دفع کرو۔ آہ پانی جاندے رہندے، لوکاں دیاں زمیناں چلیاں جاندیاں، مال چلے جاندے، ڈنگر چلے جاندے، روسی ٹریکٹر چوری ہو جاندے۔ انہاں چیزاں نوں چھڈ، ساڈے بوہے تے آیا۔ دس، کی کھانا اے؟ تیرے واسطے کی پکواواں؟ کوک بوتل منگواواں، چاہ منگواواں، نال سپر بسکٹ منگواواں، یا مرغا کہا کے تے یار پکا کے کھواواں؟ زندگی چ سوچیں نا، جیہڑے ہوندے نا کھاون والے، او کھویندے نہیں۔ اوئے ہوئے۔ جنہاں ساری زندگی ایہی کیتا ہوئے نا، او ایہی نہیں کردے۔ تیرا کی مطلب کہن دا؟ میرا پیو اتھے کی 6 مہینے لاہور جا تے داتا دربار منگدا رہیا اے؟ تیرا پیو کردا اے یا نہیں کردا؟ توں چوریاں کرنا ایں تے ٹھیک نا، تسبیح پڑھن نال توں ٹھیک نہیں ہوندا۔ نیت ٹھیک کر، تیرے پیو نوں آکھ، او میاں، اینوں سمجھا لے۔ اوئے ہوئے ہوئے، ابا، میرے تے نویں الزام پئے لگدے ہن۔ اوئے اللہ توں ڈر، چوہدری۔ الزام نہیں، بندے اکھیں نال ویکھیا، توں میرا پانی وڈھیا، وڈھ کے اپنی فصل نوں لایا۔ اوئے ہوئے، وڈھدا نہیں پیا۔ ہاں۔ میں مننا اے گل۔ پانی ٹٹیا، ساڈی لگ گیا فصل نوں، بلکہ ساڈی فصل ڈبدی پئی اے، میں اس پانی نوں ڈکدا پیا۔ گل سن لے میری، اج تے توں پانی لا لیا، آئندہ توں میرا پانی لایا تے فصل نہیں ڈبے گی، میں تینوں ساریاں نوں ڈوب دیساں۔ او یار، کی سمجھا لے ایہدے پتر نوں۔ او میرا پتر، ایہہ توں غلطی کیتی اے تے مینوں سدھی سدھی گل دس۔ چوہدری صاحب، تہاڈا کنا نقصان ہویا، مینوں دسو، اپنے پیسے لے جاؤ۔ اساں کسے دا حق نہیں کھاندے۔ او میاں، ہن میں اگر بور تے پانی لاواں نا، تے میرا 5-6 ہزار دا نقصان ہویا۔ 5-6 ہزار دے دیو، نال ایہہ بندہ دیو جیہڑا پانی لاوے۔ آئے پتر، پانی اپنے ادھر لگا اے؟ ابا، پانی تاں لگا اے۔ بس، اللہ معاف کریں میرے مولا۔ پانی لگا اے نا؟ ہاں۔ ایہہ ہن کدے الائیڈ بینک کھولدا پیا ایں؟ سب توں وڈی گل اے کہ تسی من گئے جے، کیونکہ تہاڈے ورگے بندے مندے نہیں ہن۔ لے، 5000 روپیہ پھڑو۔ اچھا۔ ٹھیک اے، تے اینوں نال لے جاؤ، پانی لواؤ۔ نہیں ابا، میں کوئی نہیں جانا، میرے کول مڑ پانی پٹھا لگ جانا جیویں اگے لا آیا۔ ہاں، ہاں۔ مزدور دی دیہاڑی چ۔ گل تاں سنو، اس کول پٹھا لگ جاسی، مڑ توں پیسے لون آ جاسی، آ پھڑ۔ تے مزدور دی دیہاڑی کسے ہور کول لوا لے۔ لوا لے۔ اگاں تے پانی ٹھل کے رکھیں، ساڈے بنے لے نہ آوے۔ ہن میری گل سن، ہن مزدور نوں سمجھا لویں۔ ہاں۔ مزدور نوں آکھیں بھئی ایڈے پانی نہیں جانا، تے جا۔ ساڈی ایہہ مثال اے، اساں کسے دا حق نہیں کھانا۔ نہیں، ایہہ توں ثابت ہوندا اے کہ تسی بندے ٹھیک نیں۔ توں وی گھرے جا تے اپنے بچیاں نوں سمجھا جو نماز پڑھو، زکوٰۃ دیو، کسے دا حق نہ کھاؤ۔ روز قیامت تک انہاں نہیں تہانوں چھڈاونا، جنہاں تساں کھوائیندے ہی نیں۔ کسے دا حق مار تے اتھے تساں حساب دینا اے۔ گل تاں صحیح کیتی اے۔ او چاچا، آودے پتراں نرا نہ سمجھاویں، ہن توں وی ٹھیک ہو جا۔ او مینوں کسے آکھیا ایندی سکی بھوئی آہی بیوہ، اوندا حق کھا گیا۔ توں اللہ دے عذاب توں نہیں چھٹ سکنا۔ اوہو، او مرلہ زمین دا ہوندا ہا، میں رکھا ہا۔ اونوں سلائی مشین دتی، ہک ٹوکا دتا، اوندے پیسے پورے ہو گئے۔ لوکی تاں میں گلاں کیتی رکھدی اے۔ بہرحال میں آودے حق تے ٹھیک ہاں۔ میں وی اج توں پچھاں تہاڈے کہن تے نماز وی پڑھساں تے اپنے بچیاں نوں، اپنی بیوی نوں سمجھاساں کہ پنج وقت نماز پڑھی کرو تے تسبیح پڑھی کرو۔ ٹھیک اے میاں۔ ٹھیک اے میاں جا۔ ٹھیک اے، ٹھیک۔ بڑی مہربانی۔ اللہ اللہ کرو، اللہ۔ ٹھیک اے۔ اے واری پیسے دتے نیں چا، اگلی واری پیسے کونی دینے مکتی۔ تے میرا پتر سرہانا لیا دے، میں لما ہو لاں۔ اٹھیو۔ ٹھیک اے میرا ابا۔ ٹھیک۔ اللہ۔ او دن چنگے آہے، جیہڑے دناں گلیاں چ آپاں پھردے آہے۔ توں شادی کرا لئی، میں اجے تیکر نہ کرائی۔ تے توں وی کروا لے شادی۔ میں سوچیا، میں کہیا یار نال ہی کراساں، پر توں تاں اگاں ٹر گئی ایں۔ لے، جدوں تینوں میں آہندی آہی، اودوں توں آکھے میرا ماں پیو نہیں مندا، ہن جیہڑا اے توں شادی تے راضی ہویا کھلوتا۔ تینوں کی پتہ، میں اجے تیکر ماں پیو نوں سدھے منہ نہیں بلاندا، کیونکہ انہاں میری گل نہیں مننی آہی۔ ایندے وچ ہن میرا تاں سوہنا گناہ کوئی نہیں آہی۔ میں تے تینوں آکھیا ہی، ہن تیرا ماں پیو نہیں منے، ایندے وچ میرا تاں گناہ کوئی نہیں۔ قصور تیرا وی کوئی نہیں، قصور میرا وی کوئی نہیں۔ گلی چ مینوں کدے منہ تے وکھائی رکھیا کر۔ آئے ہن منہ وکھائی تے کھلوتی آں، اندر میرا سائیں ستا پیا، جے باہر نکل آئے نا، انہاں مینوں ساری نوں ویکھ کے تے پھنڈ چھڈنا ای۔ توں ہن چپ کر کے وگ جا تے میں گھیو دے پاجے چ مڑ میں آوساں، مڑ میں اپنے مائی نال گلاں ضرور کرساں۔ اللہ، اللہ، ہائے اللہ۔ ہائے سائیں میرا آ گیا، بچ، بچ، بچ۔ ہائے اللہ، اوئے ایتھے کیویں پائی بیٹھی ایں مصلی؟ ایدے کون آ دلہ؟ ایتھے کوئی وی نہیں۔ ایدے تھلے۔ کچھ وی نہیں، سپ بس لتھا تھا۔ ایدے تھلے۔ تھلے، ایدے۔ کوئی نہیں سی ہیگا نا، او سپ جاندا پیا، میں او ویکھیا راہ۔ اے توں چوپی جاڑ دے ہوندیاں کندھاں تے کھلو کے کنہاں نال گلاں کردی پئی ایں؟ مینوں چوپی تیری قسم لگے، کوئی وی نہیں سی ہیگا۔ ہلا، ہاں۔ اے مینوں لگدا اے جدوں دا میں تینوں سمجھاون لگا بھئی اللہ اللہ کیتی کر، اودوں دی توں کندھاں تے کھلون لگ پئی ایں۔ وے چوپی، میرے تے شک پیا کرنا ایں۔ میں اک شریف جیہی لڑکی آں، میں ایہو جیہے کم نہیں کر سکدی جیہو جیہے توں سوچ رہیا ایں۔ بھولی بھالی آں میں۔ ہلا، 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 توں بھولی بھالی ایں۔ جے توں بھولی بھالی ایں تے مڑ لگی جا، تیل دی ٹینکی لایا، میرے اتے ڈول کے تیلی لا۔ مینوں سدھی طرح دس چا، کندھ دے کول کون کھلوتا پرلی سائیڈ تے؟ نہیں تاں میں پتہ کرا لینے، مینوں چوپی جٹ آکھدے نیں لوکی۔ واہ جٹا واہ، دس بلائی کھلوتا جٹ دی۔ میرے تے شک کیتی کھلوتا ایں۔ چلا، تینوں میں اندر آ کے چوری کھواواں۔ بھل مینوں رانجھا سد مڑ۔ رانجھا جی۔ ہاں۔ آجو جی، چوری کھائیے۔ چلو جی۔ ہاں جی۔ آ تینوں سدا تاں ہے، غور نال میری گل سن لو۔ توں میری بیوی ہے تے توں میری سالی ہے۔ آ میرا ذلیل دا بچہ پتر ہے، آ تھلے لہہ آ۔ ابا، تھلے لہہ کے کی کہنا ہے؟ آ گل سناونی ہے۔ ایتھے میں سنی جاسی، میں کیہڑا ڈورا؟ اوئے ہوئے، آ نہ منا چھور۔ ایہہ کیہڑی نویں گل اے جی کہ میں تہاڈی سالی آں، تہاڈی بیوی اے تے اوہ تہاڈا پتر اے؟ ایہہ تے سارے جگ نوں پتہ ہیگا، کوئی ہور گل کرنی تے دس۔ اوہو، او جگ نوں پتہ اے، گلاساں تے نہیں پتہ نا، گلاساں دس رہیا۔ ساڈے ولوں گلاساں نوں چھڈ کے نال مگے تے پیالیاں نوں وی دس، سارے جگ نوں دس، پر دس تے سہی کی دسنا اے۔ چمچیاں رہ گئے نیں، چمچیاں نوں وی دس۔ دور دور، پیو دی وی پہلے گل سن لا۔ نی چھورا، توں کیوں بڑ بڑ کیتی جان؟ ایندی تاں عادت بنی، ایندی پہلے گل تاں سن لا۔ باجی نوری، تیرا بندہ کوئی دسے گا تے سناں گے نا، کوئی بہرے تے اسی ہے کوئی نہیں۔ اوئے، آ توں تھلے آ جا۔ آندا پیا، آندا پیا۔ گل غور نال سنسو تے فیر ہی میں سنا سکنا۔ بالکل سنائی سے تے موڑ ہی تیری سنساں۔ ہن تے تیرا پتر ہی شہزادہ لایا۔ چلو سن لو ہن۔ اج توں پچھاں نیک کم کرنا ہے تے پنج وقت نماز پڑھنی ہے تے خیر خیرات کرنی۔ اے شکر اے، اے شکر اے، میرا بندہ ہی نیکی دے راہ تے ٹر پیا۔ اگے تے ٹردا ہی نہیں آ۔ میرے ابے نے جیہڑا ہے نا خیر خیرات دے وچ تینوں آ جھولی پائی سی۔ ہاں، ایہہ وی گل صحیح ہے۔ اوتھے ہی خیرات شروع ہو جانی سی، غلطی ہو گئی میرے کول۔ استغفار، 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 استغفر اللہ، استغفر اللہ۔ استغفر اللہ، استغفر اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیندے رہو ببر شیرو۔ آ ذلیل دے بچیا، آ کیویں آیا دس مینوں؟ آ کے میری بیوی دے گوڈے نال لگ کے بہہ گیا۔ چھڈو انہاں گوڈیاں شوڈیاں نوں۔ لوکاں دیاں دھیاں بہناں ماواں ہوندیاں، بہناں ہوندیاں، ایندے تے توجہ دے۔ او توں توجہ دے ذلیل دے بچیا، میری بیوی ای تے میری سالی ای، ادھے گھر والی ای، تے تیریاں ماواں بہناں سن، میریاں کیوں سن؟ استغفار، استغفار۔ او لوکاں دیاں دھیاں بہناں آدیاں دھیاں بہناں ہوندیاں۔ جدوں سمجھیے تے فیر پتہ لگدا ہے۔ اللہ دے قہر توں ڈرو، اللہ دے عذاب توں ڈرو، صدقے ونڈو، زکوٰۃاں دیو، عمریاں تے جاؤ، حجاں کرو۔ پیسہ ایتھے رہ جانا ہے، تساں ٹر جانا ہے۔ کل نوں کوئی پتہ نہیں تہاڈی قبر تے کسے آ تے فاتحہ پڑھنی کہ نہیں پڑھنی۔ گل تیری صحیح ہے، میں اج وی دیگ لاہنا خیرات دی، توں پریشان نہ ہو، اللہ خیر کرسی۔ ہاں بھئی، لاہیے؟ بالکل ابا، لاہنی چاہیدی، جائز ہے، ثواب آ تے آپاں نوں۔ لے، میرا پتر ہی بن گئی، تے میری سوانی وی من جاسی۔ تے ایہہ گل تسی کر دتی ہے، تے مینوں بڑی خوشی ہوئی ہے۔ ہن اس گھر وچ ہک دیگ نہیں لہوے گی، اس گھر وچ تن دیگاں لہون گیاں۔ واہ جی واہ۔ ہک تہاڈی، ہاں۔ دو میرے لوں۔ واہ، واہ، واہ۔ ہاں۔ ایہدے وچ نا تسی کوئی قصہ ایڈ کرنا، ہاں۔ کہ اک باجی اپنے بندے نوں کہے بریانی بنا لے۔ بریانی؟ بسم اللہ، صدقے جاواں دی بہن۔ بریانی سپیشل تیرے جوگی تیرا بھنویا بنوا لیسی۔ ہور کوئی شے کھانی تے دس۔ نہیں، مہربانی۔ میری بہن، تسی بریانیاں ونڈو۔ اے آ پیسے میرے کولوں پھڑو۔ اے لو، آ 4000 روپیہ۔ آ لو۔ وے میرا بھرا، آ جیہڑا 4000 دیندا پیا نا، ایندا مسے ہک دیگ دا مسالہ مسولا آونا ہے۔ اے لے میری بہن، توں ہور پیسے لے لے، اے کیہڑی گل ہے؟ توں تے پیا نا دو دیگاں، تے دو دیگاں دا 20,000 روپے خرچہ ہے میرا بھرا۔ 20,000؟ ہاں۔ چاول بناونے، تسی گوشت دیگ لاؤنے۔ وے میرا بھرا، 10,000 ہک دیگ دا خرچہ ہے۔ اے لا، 7,500 ہزار والی بنا لو، 15,000 روپیہ دے دتا تہانوں۔ چلو، 10 کلو والی بنا لیساں۔ چلو ٹھیک ہے، تے توں ایویں کر، ہاں۔ لایا، تے کوئی 10,000 روپیہ دے کولوں پا لویں تے ہن بنا چا۔ بنانے۔ تے سالی جوگا گوشت لئی آویں، تینوں میں وکھرا بنا دیساں، اندر بہہ کے بھن دیساں۔ نہ۔ واہ، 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 واہ۔ کمال ہو گئی، جیہڑا لوکاں نوں ونڈنا ہے او چاول، تے سالی واسطے گوشت۔ توں آپدے کولوں لے آویں، تیرے پیسے سب بیٹھا، اونوں نہیں کھواونا۔ چلو لڑو نہ، میں چلنا۔ میں دین دنیا دی گلاں کرنیاں ہوندیاں۔ سارے پنڈ نوں میں سدھے راہ تے لاندا پیاں۔ میں کسے ہور بوہے تے جانا، تے نال لگیا توں اتھے شمے دے ٹانگے تے بہہ تے سامان لے آ۔ او وی گل صحیح ہے۔ آ جا۔ چنگا، فیر تسی ایہہ کرو، وضو کر تے نماز پڑھو۔ ہاں، پڑھو، پڑھو، پڑھیا کیتا کرو، ہاں۔ بڑیاں ٹیماں بھاریاں۔ اج گرمی بڑی ہے۔ ہائے، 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 ہائے۔ اوئے ہوئے، اتھوں لڑ گیا۔ حال اوئے، تکلیف بڑی ہو رہی ہے۔ لڑ توں مینوں کیا، پر جیندا تے نال میں وی نہیں چھڈنا۔ تینوں میں مار سٹاں اج۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ آ کی ہویا ای؟ او باؤ، اٹا چار سٹا پیا اتھے۔ اتھوں نکلا، اتھوں تاں آ مل گیا لڑ۔ تے آ میں مار سٹا جتا نا۔ تے بڑی تکلیف یار مینوں ہو رہی ہے، مینوں کسے پاسے لے چل۔ او ٹھواں لڑ گیا تے پریشان نہ ہو توں۔ ننا چودھری اے نا، اوہ دم کر لیندا ای۔ اوئے، اوہ واقعی دم کر لیندا اے۔ اوئے ہاں، نمازاں پڑھدا اے۔ اوس بعد جیہڑے پنڈ والے نا، اوہنوں ویکھ کے اوہ پنڈ وی لگ گئے نماز پڑھدا ای ہن۔ تے چل مینوں مڑ اوہدے کول لے چل یار۔ چل آ چلیے۔ چل۔ السلام علیکم ابا جی۔ وعلیکم السلام پتر۔ طبیعتاں صحتاں ٹھیک ہن جی؟ ہاں، ٹھیک ہن۔ تے توں صبح دا کدے گیا؟ ابا، میں تیرے نال ضروری گل کروں ہاں۔ ہاں ہاں، بول پتر، بول۔ ککی نہیں ککی؟ ہاں ہاں۔ اوہ تاں بھائی اللہ اللہ کرن لگ گیا۔ واہ میرے۔ دین دنیا تے آ گیا۔ اچھا۔ میں اوہدے گیا گھریں۔ اچھا اچھا۔ اوہ اک دیگ ونڈو آ، میں وی دو دیگاں دے پیسے تے دے آیا، میں آکھیا ونڈو، غریب غربا نوں کھواؤ بھائی، تے آنڈ گوانڈ دا جیہڑا خیال رکھیا کیتا کرو۔ ہور تے تینوں پتر پیسیاں دی نہیں لوڑ؟ نہیں ابا، پیسے میرے کول وادھو ہن۔ چلو ٹھیک۔ لیکن گل ایہہ ہے وچلی۔ ہاں۔ بھئی اوہ آودے گھر والیاں نوں وی دین دیاں گلاں کردا پیا، سارے گھر والیاں نوں نماز تے لا دتا اس نوں۔ ایہہ تے پتر بڑی گل ہے مڑ، جے اللہ تعالیٰ اوہدے گھرے وی نیکی دی توفیق دے دتی ہے تاں۔ ابا، ہن میرے دل دی گل ایہہ ہے کہ اوہدی جیہڑی سالی اوہ نماز پڑھدی ہے، مینوں اوہ بڈھی لے کے دے، میں اوہدے نال شادی کرساں۔ جیہڑے توں پہلے رشتے مینوں آہنا ای ہے بھئی پتر آ کر لے، اوہ نہیں صحیح ہے۔ ایہہ بڈھی پڑھی لکھی ہوئی ہے، ایہہ اللہ دی عبادت کرے گی، کل نوں ساڈے وی بچے ہون گے، اوہ وی اللہ دی عبادت کرن گے تے گھر دے وچ رحمت ہوئے گی۔ میں ایس بڈھی نال شادی کرنا ابا۔ ٹھیک ہے میرا پتر، اس توں جا تے رشتہ پچھ لینے آں۔ ٹھیک ہے ابا، جا رشتہ منگ تے خوشخبری آ کے مینوں سنا۔ ٹھیک ہے میرا پتر، میں جا تے رشتہ منگنا۔ ابا، ہاں۔ جیہڑے ہوندے نے نا رشتے، ہاں۔ جیہو جیہا بندہ آپ ہووے، اس لیول the بندہ رشتہ کرے نا، تے ساری زندگی سکون نال نبھ جاندی ہے۔ تے بندہ آپ نمازی پرہیزی ہووے، عورت نہ ہووے، انہاں دے گھر نہیں بندے۔ میں اس وجہ توں تیرے ترلے کردا پیاں۔ او چھوہر دی اکھ شرم حیا ہا تے سر تے دوپٹہ ہا، او میرے دل نوں چنگی لگی ہے۔ میں تینوں تاں پیا آہنا بھئی ساڈا رشتہ ہو گیا تے اگوں ساڈی آن والی اولاد وی نیک جمسی۔ ٹھیک ہے میرا پتر، توں آرام کر تے میں پتہ کر آیا۔ کر آ۔ اللہ میرے پیو نوں فتح دے۔ اگاں ٹور آ، ٹور آ مکھو، اگاں ٹور آ، شاباش۔ اک منٹ، میں دوپٹہ تے لے لواں۔ او میں صدقے جاواں، میں لگدا تیرے ذہن تے گل بہہ گئی ہے میری۔ ہاں جی، میں کہیا صاحب ہونی کہندے نے کہ نماز پڑھنی ہے نے۔ ہن میں پنج وقت دی نماز وی پڑھساں تے سر توں دوپٹہ وی مردے دم تیکر نہ لاہساں۔ توں آپ وی پڑھ، نالے جیہڑے گھر جاویں دھیاں بھیناں نوں ایہہ سمجھا بھئی نماز پڑھی کرو، آ زندگی دا تاں پتہ کوئی نہیں، خورے کدوں مک جاوے۔ ہاں، ہاں، چل، آ جا، آ جا، ٹور آ۔ گل تیری میں ساری سن لئی ننے چودھریا۔ ہن اگاں بول، اگاں کی آہنا ایں؟ اگاں میں ایہہ آہنا بھئی اٹھ نو رشتے میں پتر نوں وکھائے۔ ٹھیک ہے۔ اس ہک رشتے تے ہی ہاں نہیں کیتی۔ تے ہن او جا تے مینوں سپیشل آکھیا، ابو میں ایہو رشتہ لینا، کہ او چھوہر شریف ہے، سر تے دوپٹہ، نمازی پرہیزی لگدی ہے۔ میں آکھیا میں وی ایہو جیہی نونہہ بنائینا۔ تے آ ویکھ لے تیرے سامنے میں قمیض ہی نہیں پائی، او میری سوانی مری، ایڈے کو نوں پال تے سانبھ تے ایڈا کیتا ہے۔ تے اج میرے پتر مینوں منہ چ خواہش آکھی تے میں تیرے کولوں آیا، ویکھ میاں تیری منت کردا پیا، ایہہ رشتہ مینوں دے۔ او نہیں، منت کرن والی کیہڑی گل ہے؟ اج کل چنگے رشتے بڑے اوکھے لبھدے، ٹھیک ہے نا؟ او میری سالی ہے تے میں آپدی بیگم نوں آہنا، اپنی بہن کول پچھ لے، جے اوہدی مرضی ہے تے میں کر دینا۔ ہاں نی میری سوہنی بہن، میری گل سن، ہن تیرا رشتہ آیا تے مینوں دس۔ جیویں باجی تے میرے بھنوئیے نے کرنی ہے نا، میری اوہدے چ ہی مرضی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، میری بہن ہاں کر چھڈی ککی۔ تے بس میاں، ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ ہاں، توں ایہہ کر، اگلی جمعرات نوں برات لے کے آ جا۔ چلو ٹھیک ہے۔ ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ سیانیاں دھیاں دی نشانی ہوندی۔ ٹھیک ہے میاں، ٹھیک ہے، میں ہن جا تے آودے پتر نوں دساں۔ جا، دس، قمیض پا تے آویں برات لے تے آویں، دلیل دے بچیا۔ میری گل سن، میری بہن من گئی۔ شکر ہے میری بہن دے گھر بوہا بن جاسی۔ تیری بہن دا گھر بنے یا نہ بنے، انہاں دا دل بنیا کھلوتا ای۔ ہاں؟ ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل اسکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں۔